آندی ہے ستیاں ہویا خواب دے اندر مائیا منانو بتایا گیا سے تیرے بچے جیسا کروڑی نہ لکے، تیرے بچے جیسا کروڑی نہ لکے، تیرے بچے جیسا کروڑی نہ لکے، تیرے بچے جیسا کروڑا نہ لکھی، تیرے بچے جیسا اربا نہ لکھی، تیرے بچے جیسا خربا نہ لکھی، تیرے بچے جیسا نیلم نہ لکھی، تیرے بچے جیسا پدما نہ لکھی، تیرے بچے جیسا اربا نہ لکھی، تو اس بچے دا نام محمد ہی رکھے۔ چنانچہ جدو سونا دنیا تے آیا سونے نے نام محمد ہی پایا۔ دادا کہندا اینو کون جانے گا، دائیاں دیاں اینو کون جانے گا، ایدا تذکرہ کون کروں، ایتھے بڑا نوکھا جائے، ایتھے بڑا نرالا جائے، اے نام کسے سنیا نہیں، اے نام کسے رکھیا نہیں، عرب ویچ کسے نہیں رکھیا، غرب ویچ کسے نہیں رکھیا، شرق ویچ کسے نہیں رکھیا، عجم ویچ کسے نہیں رکھیا، عرب ویچ کسے نہیں رکھیا۔ بے نیاز نے فرمایا رکھنا بھی کنے سی میں دسیا ہی نہیں، میں سمجھ آن دیتا نہیں۔ دادا دا نو کون جانے گا، اتو آواز آئی والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی۔ اے دے جانن دیاں گلاں نہ کر، جڑا اینو نہیں جانے گا میں اونوں نہیں جانا گا۔ جیڑا نبی نو نہیں جانے گا میں انہوں سنیے ذرا توجہ، جیڑا حضور نو نہیں جانو اللہ کہتا میں نہیں انہوں جانا گا۔ ایتھے لفظ کہاں گا توجہ رکھیا جے، جیڑے والے کملی والے دا نام رکھیا گیا، دادے نے احمد رکھیا، ماں نے محمد رکھیا، لفظ بڑا وڈا ہے۔ دادا دا نو کون جانو، بیٹا توجہ چھوڑو لفظ سنو، دادا دا نو کون جانے گا، اللہ کہندا جڑا اینو نہیں جانے گا میں انہوں نہیں جانا گا۔ کیوں؟ دادا دا دے تم کون پائے گا، یہ تے نام کسے سنیا ہی نہیں۔ ایتھے تاڑے محلے چ کوئی نام رکھن لگے بیبیاں آندیاں نہیں یہ تے منہ تے نہیں چڑھدا، نہیں یہ تے کسے رکھیا نہیں اور رکھو نہیں جڑا جچدا ملدا ہے منہ تے بھی چڑھ جاوے۔ بولو کہندیاں کہ نہیں؟ ساڈے پاکستان چ ایک بڑا سیاپا ہے، جے نانکے نام رکھ لن تے سارا سال ماما لگی رہندی ہیں، وے رن مریدا، وے سورے مگر لگ گیا ہیں، وے مر جائیں۔ بات تینوں لگو پتا، اللہ جاندا وے ہر گل دے تے ہو گل کردا، ذرا گل سن والی میرا چان، نانکے نام رکھ بھی لین تو نہ منڈے دی تنہا لینی، نانکے نام رکھ لین کوئی گناہ۔ میرے نبی نے حسن حسین دا نام رکھ کے دسیا نانے نام رکھ لن تے شکوا نہیں کرنا، نانکے نام رکھ لن تے شکوا تے میں بیبیاں نو بھی کہاں گا پہنوں جے نانکے نام رکھ بھی لین تے آخر نہ چکیا کرو، آخر تاڑے بھی تے کوئی نانکے گئے سی نا، تے نانکے دے بیچارے قسمیں جدوں جائیے کوئی نہ کوئی شے لے کے ہی دین دے۔ بولو نانکے ساری عمر کوئی نہ کوئی شے، نانکیاں کو جدو جائیے نا اور کچھ نہ ہوئے تو کہتا نانی جڑا چار پایا سانو دے دے، تو اور پڑھ تو بھی لے کے آیا ہے، آندھا 20 سال کھا کے آیا۔ اوے پتر توجہ کر، بوتل نہ کھڑکا، ساڑھے پنجابیاں دے ہاتھ نہیں کھلون دے، ہم بس چ بین گے سیٹا پاڑی جان گے، جلسے چ بین گے صفحہ پاڑی جان گے، اور کوئی نہ لبے ناساں ججو کڑی جان گے، تاڑا بڑا ہاتھ چھڑ دیا کرو، تیان نہ گل سنیا کرو تو بوتل کھڑکائی جاندہ تھا۔ میں جملہ کہاں گا انہاں بیٹھا ہے، آج 10 جاواں گا وزیر آباد، کون کہتا کہ میرا نبی میرے جیسا ہے، میں لعنت بھیج دا ایسے عقیدے دے، سادہ عقیدہ ہے، عرش تے اللہ دا شریک کوئی نہیں، فرشتے میرے محمد دا شریک کوئی نہیں، میرے نبی دی ذات جیسی کسے دی ذات نہیں، او دی بات جیسی کسے دی، سارے بولو او دی بات جیسی کسے دی۔ میں جملہ کہاں گا ٹھنڈ پہ جے گی، دادا اندہ انہوں کون جانے گا، قاری عمران صاحب بے نیاز فرمایا میرے جانن دی فکر نہ کر، میں دسا کون کون جانے گا،
مشرق چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، شمال چ میرے محمد دا نام، جنوب چ میرے محمد دا نام، لیندے چ میرے محمد دا نام، چڑھدے چ میرے محمد دا نام، دکھن چ میرے محمد دا نام، پربت چ میرے محمد دا نام، ظاہر چ میرے محمد دا نام، باطن چ میرے محمد دا نام، لاہور چ میرے محمد دا نام، قلم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، ارقا چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، سینہ چ میرے محمد دا نام، جمیلہ چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، قول چ میرے محمد دا نام، فعل چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، سخاوت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، شفقت چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، شرافت چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، فراست چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، غزوہ چ میرے محمد دا نام، جہاد چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، حسن چ میرے محمد دا نام، ازل چ میرے محمد دا نام، ابد چ میرے محمد دا نام، خلق چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، عرشت میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موطا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، مشکات چ میرے محمد دا نام، حدیثاں چ میرے محمد دا نام، تفسیراں چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، کوثر چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراب چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، کوثر تے میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، قول چ میرے محمد دا نام، فعل چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، میراج چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، خطابت چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولہ چ میرے محمد دا نام، ٹھان چ میرے محمد دا نام، ملک چ میرے محمد دا نام، فلک چ میرے محمد دا نام، شدرا تے میرے محمد دا نام، منتہا تے میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، فرقہ چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلعاں چ میرے محمد دا نام، سیلا چ میرے محمد دا نام، ٹونا چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، مشہور چ میرے محمد دا نام، میں مقدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد آنا نہیں۔ سب کہہ دو صلی اللہ، درود پڑھے صلی اللہ، گج کے کہنا ہے
او تھا تھا نہیں جتھے میرے محمد میں ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے چڑھیا پڑھو ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی جنہ پڑھیا ہو پڑھو باقی چپ رہن سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی بن کملی والے دا یار میاں گل پاک کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا سارے پڑھو ساڈا مرشد سونا او دے جہانا کوئی دردیے ساری دنیا مرشد پڑھ دیے اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر اگلا شعر میں جڑا پڑھاں گا جنہیں کدی سبحان اللہ نہیں کہی ہو دی روح بھی بولے گی میرے ہونٹاں تو نام نکلے گا تاڑا تن بھی بولے گا من بھی بولے گا تسی کہو گے مولوی صاحب بولو میں بولن لگا ہیں تسی کدی انشاءاللہ چپ نہیں رہو گے روح بول پہ گی اس نام نہ تانو پیاری ہے منو اپنے پرائے بھول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے لکھاں دید تیرے نو رول گئے نے بوئے جنتاں والے کھل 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 گئے نے جد نام محمد پڑھیا سب کو سبحان اللہ باغ جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے ہاں میرے نبی نے دروازہ بیٹا یہ تار کو نہ چھیڑو اے پتر خدا دا واسطہ توجہ کرو اینو نہ چھیڑو اللہ برکت دے توجہ بیٹا بیٹھ جائے حملی والے محبوب دے چوکیدار بس صاحب بیٹھے حضور کی چوکیداری میں ذرا یہ بات سنیں میرے نبی کملی والے محبوب کا شان کیا شان ہے میرے نبی سے بڑھ کر کسی کا اللہ نے شان بنایا ہی نہیں تو ہم حضور کی شان نبی چھوڑ کر کسی اور کا تذکرہ کرے کیا مصطفیٰ کی شان ہے جس کی شان سے اللہ نے بڑے بڑوں کو شان دی اگر حضور کی تابعداری کر لو گے تمہیں بھی اللہ شان دے دے گا ذرا سنیے میرے نبی کریم کی شان کے عالم میں صدقے جاواں ذرا لفظ بڑا قیمتی کہنے لگا حضور کا نوکر ہیں اور حضور کی محبت میں پڑھے کملی والے کی چوکیداری میں پڑھے اور حضور کی شان سنیں اور لفظ سنیں ذرا دھیان سے بڑا قیمتی واقعہ جو میں کہنے لگا ہوں حضور کو جو دنیا میں شان والا سمجھتا ہے محمد ہمارے بڑی شان والے ہائے میں ترجمہ کروں گا تمہیں چاہتا ہوں ذکر نبی کا کرنے والے کل بھی تھے اور ان کے نام پہ مرنے والے کل بھی تھے ان کی نعتیں پڑھنے والے کل بھی تھے اور بھائی مہر شبیر ماشاءاللہ تیرے کار چیڈی سونی محفل ہوئی ہے قسمیں میں تقریراں بڑیاں کرنا پورے ملک وچ پر اینا مجمع ذوق والا پیار والا کتے کاٹی لا بدائے جتھے ہر بندہ حضور دی نعت نال پڑھ رہا ہے اور قسمیں سرور آ رہا ہے پوریاں دیواراں گونج دیاں پیاں نہیں پر کیوں نہ گونجن میں جملہ کہاں گا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو نا وزیر آباد دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا میرے آقا نے مل کے پڑھو میرے آقا نے سینے
نہ جتھے کل نبیاں نے نا جتھے کل نبیاں نے نا کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے آقا نے اوتھے جملہ دی جملہ چک چک اڈیاں لوکی ویکھن گے کیڑا شاہانہ والا امام آیا ایتھے جملہ سنے بار پلس آ جاوے آندی نہیں بار پلس آ جائے ایک بندہ جائے دوجا جائے تیجا جائے آکے یار میری مان تیجا آکے میری مان مہر شبیر آکے میری مان دوسرا آکے میری مان تاڑا سی پائی اکرم صاحب آکن میری مان تایا تیرا کی نام سی لیاقت آکے میری مان تاڑا کی نام مرشد پائی مختار آکے میری مان تاڑا نام پائی لیاس آکے میری مان سلفی صاحب آکن میری مان دو چار اور بندے ایتھوں دے سیر کڑویں جان یار میں پنڈ دا نمبردار ہاں میری مان دو جا کے میری مان وہ کہے دی نہ مننے ایک سفید داڑھی والا بابا جائے جا کے آکھے میرا چان میری مان میں تیرے پیواں ورگا ہیں پولیس والے نے آکھنا چلو جاؤ کر لو مجھ وہ پولیس والے ڈاڈے بڑے جے تاڈا وزیر آباد دا سچو تے پرچہ نہیں دیتا آدھا سبحان اللہ ایک خان صاحب دے اگے کمی پھر تینوں دسے گا او پولیس بڑی ڈاڈی نہیں منی تو جو میرے وال پھر رولا پاؤندا جی پولیس نے میری نہیں منی پونے 4 سال تو انہاں نوں انج دا بنایا ہوندا تیری من دے نا تے میرا نام وٹا دیندا پونے 4 سالاں تے تو پولیس لئی کیتا ہی کچھ نہیں جے تو پولیس سیدھی کیتی ہوندی تیری اج ایف آئی آر نہ کٹدی سچی گل کیتی ہے بولو میں پونے 4 سال تاڑا ماسٹر رہا ہوں تے منڈیاں نو سوال پوچھے ڈیو تے میں ڈیو نو آکھا انہوں نہ پوچھی تے ڈیو نے آکھا پڑھایا کی جنہیں بیٹھے جے بولو او ویرو میں تانو کہنا لفظ سنو پولیس بڑی ڈاڈی ہے باہر کھڑی ہوئے ایک بندہ جائے تاڑے بزرگاں دا نام کی تو پرانا بابا میں رشید صاحب جان جا کے کہنا میرا چان میری مان انہیں کہنا بزرگو تسی آگے جاؤ کر لو جلسہ اللہ دی قسمیں جناب جی پٹی کہہ دے وچ پٹی کے نام ہے پٹی کہہ دے وچ وزیر آباد اللہ چوک اللہ والا چوک ذرا گل بڑی وڈی میں لفظ کہاں گا وزیر آباد آیا ناصر مدنی پولیس نو کہے بابا نبی دنیا چے میرے یار دے عزیز میرا چان میری من پولیس کہے گی جاؤ جلسہ کر لوں او جدی پولیس مننی سارا پٹی کے اڈی چوکے ویکھدا ہے یار جنہیں انہاں دی نہیں مننی ویکھیے افسر نے کدی مننی ہے جدی دنیا دا افسر مننے لوکی اڈی چوکے ویکھدے نہیں جتھے 1.25 لاکھ نبی ہوئے او نہیں ویکھن گے اج کدی مننی ہائے ہائے میں صدقے جاواں مسلمانوں کملی والے دے چوکیداروں ہاتھ کھڑے کر کے نعرہ مارو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد غلام ہے غلامی رسول میں میں صدقے جاواں کملی والے دے نوکرو چاس دے دیتی جے جتے 1.25 لاکھ نبی ہوئے آج ساؤنڈ بڑا ٹوری ہے تے مولوی بھی لوری ہے آج ساؤنڈ نے چس دیتی ہے تے میں بھی لفظ کہنے لگا سنی آجے چک چک اڈیاں لوکی ویکھن گے کیڑا شان والا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے چنڈا حمد والا اٹھا لینا اس دن سارے نبیاں نے میرے آقا نو امام بنا لینا اور جملہ بڑا ایمان والا ہے اوتھے پر اسی گج کے کماں گے نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا امتی تجھ سا
زمانے میں نہیں آیا اقصا دے وچی پڑھ کے نماز پیچھے تیرے نبیانو بھی کہنا پیا آقا تیرے جیا کوئی نہیں بھائی شبیر میں اتھو گل شروع کیتی سی نا کہ نبی پاک جیسا کوئی نہیں تے ایتھی گل لیا کے تانوں سمجھاؤں دیا کہ میں ایتھے لفظ کہوں تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی وہ جتے نیویں پالی نبیاں نے کی رہ گے گل امامان دی کملی والے محبوب دی شان دا جدو مسئلہ ہے نا تو یہ سارے کو سنا دینا سنو میں کیا کہنے لگا حضور کی محبت ہے جدو اللہ کو کچھ منگن لگو نا میں دسن لگا ہے اللہ پاک دے دربار وچوں جو دل چاہے اوہ یار منگ لے گل تیرے منگن تے مکنی ہے پاویں پھول منگ لے پاویں خار منگ لے دے خزانیاں وچ نہیں کمی آندی ایک وار چھڑ کے لاکھ وار منگ لے مدنی آخدا ہے سارا جگ چھڑ کے کملی والے محمد دا پیار منگ لے حضور دا پیار منگو سب کچھ ہی مل جائے گا سو رب دے نبیان دا سردار بڑا سونا سو رب دے سو رب دے سو رب دے نبیان دا سردار بڑا سونا رب خود پیا کہندا اے میرا یار بڑا سونا سب نے کہنا حضور نو سونا آن گوانا منڈے ٹھنڈ آگئی نا کریمہ لا کے نا تین کو مہینے کریمہ لا کے نا بوتھے امریکن بناونے نے تے تون پیر فریکن ہو جانی ہے میں پتا ہے نا انج کریا کر پتر تو گل سن تو جان کے کرنا تو میں تینوں لتر بھی ماراں گا ہاں جی ہون تیرا میں لاج کرنا میں انہوں عمران خان کو کہنا ایک کتھے بیٹھا تیرا مجرم لگدا تو دے ورگا ہی ہے توجہ کرو اینے بیٹھے گل سنو ہون تو گل نہیں کرنی میں ویکھنا پورے مجمع اینا مجمع گل سنو ذرا لفظ سننے والا میں قیمتی سمجھاؤنا ہے جنہ مسلمان پرا بیٹھا ہے اور کملی والے دے چوکیدار بیٹھے جے میں شیر پڑھنا تساں نال پڑھنا ہے ایتھے منڈے کریمہ لا کے بھی چٹے نہیں ہوندے تونا کالیاں گوڑے کالے پاٹیاں پینٹاں پیر کالے کئیاں منڈیاں نے پاٹیاں پینٹاں پائیاں مینوں بندیاں دے مولوی انہاں نوں ہویا کی میں کہنا نوں کتے پے نے راج جنہاں نوں کتے پے نے انہاں دے پاٹے بولو کپڑے پاڑ نہیں دیں کتے نہ پاٹیاں پینٹاں پاؤ چلے ہو تسا جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی نے کیا گوڑیاں تو اوپر اگر تسی سلوار پاٹی پائی ہوئے نماز ہی نہیں ہوتی ایمان ہی نہیں باجدا آج کتنے تسی مسلمان پرا بیٹھے گل ہی نہیں سمجھ دے بچے ادھے کچھے پا کے گھراں پھر دے رہندے میں کئی بندے ویکھنے چنگے پلے عقل والے دنال کلی بنین پائی تے گھر چ بھجے پھر دین تے بنین پا کے ڈی سی دے دفتر جاویں ہاں نہیں ہسن والی گل نہیں گل تے سمجھن والی کہ جیڑی غیرت تینوں ڈی سی دے کمرے چ بنین پا کے نہیں جان دیندی تیری ماں دی ڈی سی تو کٹ غیرت تیرے باپ دی ڈی سی تو کٹ غیرت تیری نو دی ڈی سی تو کٹ غیرت چلیا ڈی سی دے کمرے چ تیری غیرت گوارا نہیں کر دی تو بنین خالی پائی ہوئے تے ادھا کچھا پایا ہوئے تے بھجن تے تو اپنے گھراں چ گندے ٹروزر پا کے جدے جسم دے سارے ہزار نظر آندے نے تے تو ٹک ٹاک بنائی ہونا ہے تو ویڈیو بنائی ہونا ہے اور ٹک ٹاک تے پا کے پوری دنیا نوں وہانا ہے کہ محمد عربی دی امت دا حیا آ رہ گیا تیرے نبی دا حیا اینا سی کافر دی تی مصطفیٰ دا حیا ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئی
हातम ताई दी धी मुसलमानों के नबी के यारां दा हया वेख के ते मुसलमान हुई सी ते साडे मुंडे ट्राउज़र गंदे पा के टिकटॉक ते वीडियो ला रहे और जिस्म दे सारे हज़ार नज़र आ रहे हैं। ये मौलवी पहले मेरे ख़िलाफ़ थे, ये टिकटॉक क्यों, नासिर मदनी टिकटॉक पे आता है। हुन सारे मौलवियों ने उत्थे आइडियाँ बना के खे खानी शुरू कर ली। और ये टिकटॉक गलत नहीं है, टिकटॉक पे गलत पैगाम देना गलत है। जहाँ शैतान का काम चल रहा है वहाँ रहमान का काम भी चलाना पड़ेगा। बोलो, जहाँ शैतान का काम चल रहा है वहाँ रहमान का काम भी चलाना पड़ेगा। मैं अपने बच्चों को पैगाम दूंगा कि ये गंदे ट्राउज़र पहन के मस्जिद में मत आया करें। कई मुंडे मैंने पूछ लेंदे ने जी ए मस्जिद ते ट्राउज़र पा के नमाज हुंदी है? मैं अगले दी हुंदी, पिछले दिन ही हुंदी है। जब जिस्म के सारे अज़ार नज़र आएंगे नमाज होगी। हजूर ने कहा जिस्म ते लिबास इंजदा पाओ कि तुहाडे जिस्म दे अज़ा नज़र ना। मगर अज साडे मुसलमान भरा घरों आउंदे ने, अज सवेरे फजर वाले मैं वेख्या अद्धियां शर्टां पाईयां हुंदियां ते भैड़े जे कपड़े पा के नमाज पढ़न जांदे ने। ते तुसीं ये कपड़े पा के सौरे जाओ जे सस तैनूं डंडा फड़ के घरों ना कड्डे मेरा नां वटा दे, उन्हें ना शरीके च मेरा नाक लवा दिता। सच्ची गल कर रहे हैं। और नासिर मदनी नूं कदी तुसीं याद करोगे, मैं गल्लां खोल के करना, मूँह ते करना, खरियां करना। बाबा बुल्ले शाह कसूरी आंदा सच आखियां भांबड़ मचदा ते झूठ आखां ते कुछ नहीं बचदा। मैं वाल पा के गल करां ते मुआशरा बिगड़ जावे। मैं तुहानूं गल सीधी सीधी दसन दियां कि बच जाओ, मेरे नबी दे दीन नूं लाज ना लाओ। जलिया तू इंज दा उम्मती बन जिथों लंघे लोकी आखन मुहम्मद अरबी दा गुलाम जा रहा। तेनू वेख के लोकी कलमा पढ़न, इंज दा बन। नबी दे यार जिथों लंघदे सी लोकी वेख के कलमा पढ़ लेंदे सी। नबी पाक जेड़े काफले च हुंदे सी ना, सारा काफला कहंदा सी साडे समान दी राखी नबियां दा सरदार करे ते असीं मुतमिन, क्योंकि इहदे जिहा सादक भी कोई नहीं, अमीन भी कोई नहीं गा। ते अहीं ते दुध लैन जाइए तो बाल्टी च 3 बार झांक के वेखदे हैं कि पानी तो नहीं पा लिया। बोलो, 3 बार झांक के वेख। चलो तार छड़ो, गल सुन। जिन्हें बैठे जे अज वादा कर लो मेरे नाल, मेरे नबी करीम नूं मन्नोगे बेमिसल ते बेमिसाल। आप दी सूरत भी मन्नो, सीरत भी मन्नो। मैं लफ्ज़ कवांगा सब ने पढ़ना, फिर मैं तेरे सामने माँ दी शान दा तस्करा। मैं 10 बजे छड़ देनी सी तकरीर, पर मैं 15 मिनट तुहानूं झूठा दे दिता वे। मैं जाना वे अगे प्रोग्राम ते, मिल के पढ़ना जरा सुरूर आ जाए। सबसे औला ओ आला मैं नहीं कहना पढ़ो, जिदा जिदा नबी हो पढ़े। बाकी साढ़े परौने ने आन गवांड वेखो बगैर कलमे वाले किन्ने बैठे। सबसे औला ओ आला बे पाई लियास मेरा चन आया गक्का मित्र, तो सारे पढ़ोगे ठंड पै जाएगी। सबसे औला ओ आला बे अपने मौला का प्यारा। बे कई बंदे ढिले पै गए ने अपने नबी का नारा बुलंद करन ते भी मिल के अपने मौला का प्यारा। चांद बदले से निकला बे खलक से औलिया औलिया से रुसल